حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ آپ کا کل عرس مبارک ہے اور اجے بھی میرا خیال ہے جاری ہے. آپ نو کچھ لوگ خراسان تو ملن واسطے آئے. آپ دی سوانح حیات میری لائبریری میں موجود ہے, محکمہ اوقاف نے چھاپی ہے, توجہ کرنا. او دے وچ لکھیا پیا کہ خراسان دے علاقے دے کچھ اولیاء اللہ دے ولیاں دی جماعت حضرت ملن واسطے آئی اور اس حضرت سخی سرور رحمت اللہ علیہ دے کرو جڑے اپنا پہاڑی سلسلہ ہے نا اتھے وہ مطلب آ کے انہاں دن دا کیلولا کیتا, آرام کیتا. آرام واسطے ایک جناب جھاڑی ہے, جھاڑی دے تلے وہ لیٹے تے اتے جھاڑی دے اتے چڑیاں بیٹھیاں آپس وچ گلاں کرن تے تلو سونے نہ پے. حضور دے کامل امتی ہیں نا جی, کامل غلام ہیں. تیرے میرے ورگے نال ولی آن خراسان ایران دے علاقے جو آندے پے او جناب اتے اے حضور سخی سرور تو پار جڑے پہاڑ ہیں نا انہاں نوں آدن کوئے سلیمان, یہ اتے جناب والا وہ مطلب ہے کہ آرام واسطے درخت دے تلے لیتے. ہن ایک باقی سو گئے تے ایک جاگدا پیا چونکہ جنگلی ماحول آئی اس وقت. اج تو 700-800 سال پہلے دی بات ہے, اج دی بات نہیں. وہ چڑیاں آپس وچ پئیاں گل کرن تے ایک چڑی دوجے نوں پئی آکھے بھئی اے شو تے اتنا سفر کر کے آندے پین حضرت بہاؤالدین زکریا ملتانی نوں ملن واسطے تے آپ تا فوت ہو گئے. آپ تا فوت ہو گئے, اتنی دوروں ملن آندے پے. بڑے حیران ہو گئے یار, ہو سکتا یہ چنگی بنی اسی سفر کر کے آندے پے تے چڑی پئی آدی ہے بھئی وہ تا فوت ہو گئے. سبحان اللہ آکھو. اللہ والیاں نوں ایک کملی والے دے غلاماں دی شان ہے. یہ حضور دے غلاماں دی چڑی گل کیتی انہاں سمجھ لئی, ٹھیک ہے نا جی. انہوں پتہ لگ پیا یہ پئی آدی ہے. اس ساتھیاں نوں اٹھایا, وہ باقی اٹھی پے. ہو سکے یار بڑی افسوس دی بات ہے چڑیاں بیٹھیاں جھاڑ تے تے اے پئیاں آدیاں نے شو تے ملن واسطے ویندے پین تے بہاؤالدین زکریا سرکار تا فوت ہو گئے. انہاں آکھا ہن واپس چلائیں کہ جنہاں نوں ملنا آئی ہوتا رہے نا. وہ ایک وچوں جیڑا وڈیرا آئی انہاں دا نا ہو سکے نا یار گل سنو جے اگر انہاں دی زیارت نہیں تو انہاں دے روزے دی زیارت ہی صحیح حاضری اللہ والے دے روزے دی حاضری بھی چلو ہو جاسی نا تے برکت مل جاسی. ونجنا ضرور ہے. حضرات محترم تر پے اتھوں دریائے سندھ کراس کیتا. دریائے سندھ کراس کرنے تو بعد چناب کراس کیتا. چناب کراس کر کے جدو ملتان دی حدود پہنچے جمعہ دا دن نے قلعے تے پہنچے. آپ دا بہت بڑا دینی ادارہ حضور غوث العالمین بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ دا یونیورسٹی آئی باقاعدہ جناب والا. اس دور دے اندر ہزاراں دی تعداد دے اندر طلبا پوری ملت اسلامیہ تو اتھے آ کے علم حاصل کردے ہیں اور صرف دین دا علم ہی نہیں دتا جاندا بلکہ دنیاوی علوم بھی پڑھائے جاندے ہیں, ریاضی بھی سائنس بھی پڑھائی جاندی ہے, طب بھی پڑھائی جاندی ہے. جمعہ دا دن جدوں قلعے تے پہنچے مسجد حضرت غوث بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ دی جدوں او دے وچ انہاں جناب قدم رکھیا تے حیران ہو گئے. حضور غوث العالمین جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ہیں. آپ جمعہ دا خطبہ پڑھ دیں. وہ ایک دوجے در ویکھن لگ گیا بندے تا کوڑ مریندے ہن چڑیاں ہی کوڑ مارن لگ گئیاں. بندے تا کوڑ مار لیندے نے, جھوٹ بولیندے نے. یہ جانور معصوم جہا پرندہ تے اس کیویں کوڑ مارے. وہ آدھا پہ آئی بھی فوت ہو گئے تھے. یہ حضرت اگو بیٹھے ممبر تے آپ تو تقریر پہ کر دے. بارہ نو نہ اچھا بعد پوچھا ہے گل یہ راز دی بات ہے ہن سانو تو سمجھ نہیں آتی بھائی چڑیاں کیویں گل کیتی. بارہ لو جمعے دے وچ شریک ہوئی, جمعہ دی نماز انہاں پڑھ لئی تے پڑھ کے ملے حضور نو. حضور اسی بڑی دور آئے, چہرے تے انہاں دے جناب ہوا چڑیا والی بات او دے اثرات نمایاں. حیران پریشان آپ فرمایا سنگیوں پریشان نہ ہو, جو کچھ تساں ویکھے او بھی ٹھیک ہے تے جو کچھ چڑیاں نے آکھے او بھی ٹھیک ہے. دسیا نہیں انہاں دسیا نہیں بھی اسی پریشان کیڑی گل تو ہیں, معاملہ کی ہے. آپ فرمایا تسی حیران نہ ہو, جو کچھ تساں ویکھے ہے نا وہ بھی ٹھیک ہے حقیقت ہے تے جو چڑیاں آکھے وہ بھی ٹھیک. پہلے تو اس گل تے حیران ہوئے بھائی انہوں دسیا کہیں حالی اسی نے دسیا ہی کوئی. اج 14-15 صدیاں بعد مولوی سٹیج حضور نو دیوار تے پاردا علم. نبی پاک صلی اللہ علیہ وسلم کانڈ پیچھو کچھ نہیں جان دے,
شرم تے حیا کرنی چاہیے یہ جے مولویاں نو جڑے کلمہ بھی حضور دا پڑھن تے نبی پاک دے بارے وچ آ کے جو سرکار نو جناب دیوار تے پار دا پتہ کوئی نہیں تے حضور دے غلاماں دے غلام ملتان وچ بیٹھ کے خراسان دے ولیاں نال چڑیاں دی جڑی گل بات ہوئی وہ بھی جان دے نے تا محمد دے غلاماں دی شان ہے کملی والے دا اپنا کے مقام ہو سی یار سبحان اللہ کو محبت نال اللہ اکبر انہاں کا قبلہ گلہ متضاد یا تساں زندہ ہوتے یا فوت ہو گئے یہ دوئے گلہ وچ سچائی کیویں ہو سکتی ہے چڑیاں دین فوت ہو گئے اسی آئے ہیں تسی زندہ ہوئے معاملہ کیے آپ نے فرمایا جس وقت چڑیاں آگے کے باؤدین فوت ہو گئے او لمحے میرے اللہ دے ذکر تو غافل گزرے ہیں تے اللہ دا ولی جڑے لمحات وچ اللہ دے ذکر تو غافل ہوئے او زندہ کوئی نہیں ہوندا او فوت ہی ہویا اس وقت میں اللہ دے ذکر تو غافل آمی چڑیاں بھی اپنی بات صحیح کیتی ہے تے جو کچھ تسی ویکھے او بھی ٹھیک ہے میرے پیر باو رحمت اللہ علیہ اسے چیز کی طرف اشارہ فرمایا جو تم غافل اسو تم کافر سانو مرشد پڑھایا سنیا سخ میں تے کھلے اکھا گئی اساں دل مولا لایا کیتی جان حوالے رب دے اساں ایسا عشق کمایا